بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان۔ پڑھا کر، لکھنا نہیں آتا تو کی کریا کر، بول چل نال نال بولدا جا۔ لکھنا نہیں آتا تو کی کریا کر، پڑھیا کر۔ واہ، فرماندے نے اللہ والے نے کمالاں کر دیا کہ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر۔ بولو نا کوئی جملہ تو نہیں یاد ہونا چاہیے تھا، تسی بھی دہراؤ، ریپیٹ کرو گے سارا کچھ مولوی دے پہ لٹ دیتے۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان۔ پڑھا کر، پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر۔ لا ریب تیری روح کو تسکین ملے گی، لا ریب نہ ختم ہونے والی، لا ریب تیری روح کو تسکین ملے گی۔ تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر، آ جائے گا تجھے انسان جینے کا کرینہ۔ تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ محبتاں دے رگ پہ نے، رگ کھچا ہی پیندیاں نے۔ سبحان اللہ، پیارے نبی دا نام ہی ایڈا پیارا ہے، نام نامی اسم گرامی میرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا اتنا پیارا نام، سبحان اللہ۔ وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے۔ ترجمہ نہیں سمجھ رہے، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے۔ میرے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ سونا اپنی رضا رحمت نال اس عظیم الشان بے مثال ماشاءاللہ اس کانفرنس نو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ خوش قسمت لوگوں جنہاں نو اللہ نے اپنے گھارچ بلا لیا۔ میرے گھر آن والا میرا مہمان، تواڈے گھر آن والا تواڈا مہمان۔ اسی اس ویلے سارے ہی اللہ دے گھر جائے بیٹھے ہیں، اللہ دے مہمان۔ اللہ اپنے مہمانہ دی مہمان نوازی، ثواب ملے گا۔ کو گھراں چ بیٹھ کے بھی سنے گا نا توجہ نال، ثواب تے ملے گا، لیکن خصوصی پرائز جڑا ہوتا ہے نا، خصوصی انعام، وہ ایتھے مسجد جان نال ہی ملنا ہے۔ اللہ دی مہربانی۔ ہاں جڑا مسجد نہیں آئے گا انہوں اے انعام نہیں مل سکتا۔ اللہ کہندا جڑا میرا مہمان بن جاندا ہے، میرے گھر آ جاندا ہے، میں گھٹ تو گھٹ دی مہمان نوازی جڑی کرنا، وہ جنت ہوندی ہے۔ جنت تو گھٹ، دوسری حدیث قدسی دا مفہوم، اللہ فرماندے نے جنت تو گھٹ میں اپنے مہمان دی مہمان نوازی کراں تے مینوں شرم آندی۔ شرما رکھنے والے بادشاہ
اسی تیرے مہمان بڑے بیٹھے ہاں سونیا اتھو اللہ دی توحید میرے نبی پاک دی رسالت سبحان اللہ میرے نبی دی عظمتاں میرے نبی دا کردار جنوں سیرت نبی آکھیا جاندا ہے سبحان اللہ میرے نبی دی سیرت اندر میرے نبی دا حسن بھی ہے میرے نبی دا جمال بھی ہے میرے نبی دا کمال بھی ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی رفت بھی ہے بلندی بھی ہے ختم الرسل ہونا خاتم النبی ہونا نبیین ہونا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا اعلیٰ رتبہ میرے نبی دی بہت بڑی شان تے عظمت ہے اللہ دے فضل نال ایتھو یا تے رب دا قرآن بیان ہوندا یا پیارے محمد دی حدیث بیان ہوندا اللہ دے فضل نال ایتھے قصے کہانیاں او جناب فلان نے پھوک ماری فلان دی کاندھ ٹر پئی اجے کاندھ سمیت ٹر پئی سرکار ایتھے ہو جے ربڑیاں نہیں ماریاں جاندیاں اللہ دے فضل نال یہ مسلک کے حق مسلک سونا اتنا پیارا مسلک ہے جے دے وچ صرف اور صرف عرش والے دی وحی ہے او وحی بھی قرآن دی شکل اندر یا میرے محمد دے فرمان دی شکل اندر سنو ذرا توجہ نال بات لمبی نہ ہو جائے اسی جلسہ جلدی کلوز کرنا چاہنے ہیں اسے واسطے میرے نعت خان جناب حافظ محمد شاہد مٹھو صاحب جو دنیا تے توم پائی ہوئی ماشاءاللہ انہوں نے اتنا پیارا کلام پڑھ دے نے میرے نال ہوندے نے میرے ڈرائیور بھی نے میرے شاگرد بھی نے نعت خان بھی ماشاءاللہ اسی انہوں دی نعت ہی نہیں پڑھائی اس واسطے کہتے ہیں جلدی قاری صاحب بیان ہی شروع کرو کیونکہ اسی انتظامیہ دے نال بندہ مہمان جڑا آندا ہے نا وہ میزبان دی عزت بناتا ہے کیوں جی میزبان دی عزت بناتا ہے انسلٹ کرنے واسطے مہمان نہیں آندے مہمان اپنا بنائی دا ہے تاکہ او دی عزت تسی کرو او تہاڈی عزت وداوے کیوں جی سبحان اللہ اس واسطے میرے پیارے ویر توجہ فرمانا ذرا غور نال بات نو سنیا جے ادھر ویکھیا جے توجہ نال بات نو سننا ہے اللہ کریم نے فرمایا بغیر تمہید دے بیان شروع ہوندا پیا جے میرے تیرے پیارے محبوب پیغمبر آمنہ دے لال تے عرب دے در یتیم شیما دے ویر جگاں دے پیر مکی مدنی پیر حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے فرمایا سونیاں اعلان فرما دیو یا اہل الکتاب قد جاءکم رسولنا فرمایا اہل کتاب تسی بھی سن لو اے دیگر لوگوں تسی بھی سن لو گالوں اجناک دے پھرنا جناب ما جاءنا من بشیر ولا نذیر ساڑھے کول کو جنتیاں خوشخبریاں دین والا بشیر نہیں آیا جہنم دی آگ تو ڈرانے والا نذیر نہیں آیا اللہ نے نالی دوسرا جملہ سیدہ فرمایا فَقَدْ جَاءَكُمْ بَشِيرٌ وَنَذِيرٌ آگیا جے توڑے کل بشیر ہوئی تے نذیر ہوئی سبحان اللہ آئے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھٹکیاں نو اللہ دی توحید سکھان واسطے آئے میرے نبی بے راہ روے لوگانو جناب رات چلان واسطے آئے اور راہ گڑیے جنت دی راہ سبحان اللہ جی جے میرے نبی دی کریں گا اطاعت میرے نبی دے آنکھیں لگیں گا تے مل جائے گی جنت دی راہ پھر جنت دیاں موجہ مانے گا تے ہو جائے گی تیری واہ واہ جنت ہے نا جنت سبحان اللہ سبحان اللہ اس واسطے قرآن پاک دی شروع جی قید پڑھا جنت کنہ نو ملے گی جنت لفظ آ گیا ضمناً بات ہو گئی وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ وہ لوگ جڑے رب کو لو ڈرنے والے تقوی اختیار کرنے والے انہاں نو جنت دے قریب لے آندا جائے گا ادھر ویکھنا سبحان اللہ میرے نبی سونے دی سیرت جو سانو کی ملدا ہے حضرت نے فرمایا التقوی ہاہنا
تقوی ایتھے ہوندا ہے. اللہ دے نبی نے دل وال اشارہ کیتا. تقوی کتنے ہوندا ہے؟ تے دل دیاں کون جاندا ہے؟ دل دیاں اللہ. تے پھر اللہ دے نال ہی تعلق ہونا چاہیے. وہی تقوی ہے جڑا اللہ نو پتا ہوئے, تیری نیکی دا اللہ نو پتا ہوئے. جگ تے ہے جی او دی نشر نہ کردا پھر ہے جی جگہ جگہ تے. اور تقوی والے لوگ شبہات تو بچدے نے, کیوں جی, اور غیبت دے نیڑوں دی نہیں لنگ دے. امام بخاری رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ میری ہے جی زندگی دے اندر بڑے بڑے گناہ ہیں, قیامت والے دن نامہ اعمال کھلے گا, بڑے بڑے گناہ ہون گے, لیکن ایک گناہ سرے تو درج ہی نہیں ہوئے گا, لکھیا ہوئے گا نہیں نامہ اعمال اندر. وہ کیڑا گناہ ہے؟ غیبت تے چغلی والا, یہ جو شاید ہی کو مسلمان بچیا ہو. یہ گناہ مطلب کی کیتا ہی نہیں ہونا ساری زندگی. ایسا تقوی والے لوگ. تقوی تو کا کوئی نہیں, مولوی ہوئے پاوے کاری ہوئے پاوے علامہ حاجی نمازی ہوئے تے کہندا پھر بس جی بس او دی کیڑی گل ہے, او دی کیڑی گل ہے. جگہ جگہ تے انسلٹ او دی عزت نو ویکھ کے برداشت نہیں کر سکدا. ہوے عالم ہوے پڑھیا لکھیا, اے نہ ہوے کہ جناب ہے جی بالکل اتنے ویکھ کے قرآن پاک دی ایک آیت نہ پڑھ سکے, دنیا جہان دا پانڈ اور لچ ہوئے کہ تسی کہو جی علامہ صاحب نے ہے جی انہاں دی عزت کرنی. علامہ صاحب کا دے ہوئے وہ تے علامہ صاحب ہو سکتے نے, علامہ صاحب ہیں ہاں جی, علامہ نہیں علامہ. ٹھیک ہے نا. ادھر ویکھو سونیو بات سمجھنی ذرا. اللہ اکبر. اللہ کریم نے فرمایا سونیا فقد جاءکم بشیر گیا جے تواڈے کل بشیر وی نذیر وی آئے. آئے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھٹکیاں نو جنت دی راہ تے چلان آئے. جڑے لوگ اللہ دے نال شرک کرنے والے مشرکین نو اللہ دی توحید سکھانے واسطے آئے. پہلا اعلان میرے نبی صلی اللہ علیہ وسلم دا قولوا لا الہ الا اللہ, کہہ دو لوگو لا الہ الا اللہ تفلحو, کامیاب ہو جاؤ گے. تملک العرب والعجم, عرب و عجم دے مالک بن جاؤ گے. سبحان اللہ. پھر بنے کے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ اپنے دور خلافت اندر ایک بننے تے بہ کے نا رون لگ گئے. پوچھا نال والے نے سرکار روندے کیوں؟ کہن لگے اے اوہی جگہ ہے جتھے میں اٹھ چاریا کردا سا, مینوں اٹھ چارنے نہیں آندے سن, اپنے ابے خطاب تو مار کھادا. اللہ آج روئے زمین تے اللہ دے علاوہ عمر تے کو حکم جگانے والا ہی کوئی. اللہ نے انیاں عزتاں دین دی وجہ تو دیتی ہے. حضرت عمر رو پے کہ سانو اونٹ چارنے نہیں آندے سن ہے جی. اللہ نے پورے جہان دا راہبر تے رہنما بنا, پورے جہان دا لیڈر قائد بنا چھڑیا اللہ نے. سبحان اللہ سبحان اللہ. یار تھوڑا جا تے یہ نہیں مقام بڑا اچھا ہے. اور اللہ دے بندے دنیا والے انہوں بھی دس دیتا کہ میرے نبی دے نال صدیق اور فاروق ہمیشہ نال رہے, اور آج بھی ستے رہے تے میرے نبی دے روزے چ نال ہی سے. اللہ اکبر. اللہ ادھر ویکھنا ذرا, میں عرض کر رہا تھا تھوڑا جا ٹچ ہو جائے. وسیق الذین, لوگ میرے تو مطالبہ کر دے رہے قاری صاحب قرآن تہاڈی مہربانی قرآن پڑھو تے پھر قرآن دی ہو جان نہ چڑیاں لگ جان. عرش والے فرمائے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا. فرمایا وہ لوگ جڑے اللہ کو ڈرنے والے تقوی اختیار کرنے والے انہاں نو جنت دے قریب لے آندا جائے گا. یہ دا مطلب ہے تقوی والیاں واسطے جنت دی راہ آسان ہو گئی. سبحان اللہ. جنت دے قریب لے آندا جائے گا. جو ہی حتی اذا جاؤہا, جو ہی جنت دے قریب آن گئے وَفُتِحَتْ أَبْوَابُهَا,
جنت دے دروازے کھول دیتے جان گے وقال لهم خزانتها سلام علیکم سلام علیکم سلام علیکم جنت دا دربان کہے گا سلامتیاں ہون تو آڈے تے طبتم خوشیاں مانو مبارکہ ہون تو آنو بڑیاں خوشخبریاں فادخلوها خالدین جاؤ داخل ہو جاؤ ہمیشہ خمیس جنت دا داخلہ ہے سونیاں ایک کوئی جناب جہنم تے ایسی اللہ نے بڑھائی ہے جے دے اندر داخلہ بھی ہے تے خارجہ بھی ہے بھی اللہ دا احسان ہے جے بغیر توبہ دے مشرک مر گیا پھر تے جہنم دا ہمیشہ خمیس ٹھکانہ بن او دے واسطے جہنمی بن گئی کیوں جو اللہ نے قرآن مجید اندر فرمایا وَمَا هُمْ بِخَارِجِينَ مِنَ النَّارِ جڑے مشرک لوگ بغیر توبہ دے مر گئے وہ جہنم اندر جان گے جہنم چو کدی بھی نکالے نہیں جان گے شرک کیے اللہ دی ذات اندر یاودیاں صفتاں کسے دوسرے نو ادا شریک سمجھنا اللہ خالق ہے کسے اور نو خالق سمجھنا اللہ مالک ہے کسے اور نو مالک سمجھنا اللہ مشکل کشا ہے کسے اور نو مشکل کشا سمجھنا اللہ حاجت روا ہے کسے اور نو حاجت روا سمجھنا اللہ سونا بگڑیاں بنان والا اللہ کلا ہے عالم الغیب اللہ کلا ہے سونیاں جی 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 ذات وچ بھی کلا صفات وچ بھی کلا اللہ ہی اللہ اللہ اے جی اللہ دی توحید سونیاں توحید والا اگر گناہ دی وجہ کر کے گل سن والی توحید والا اگر گناہ دی وجہ کر کے جہنم اندر چلا بھی گیا ایک نہ ایک دن جہنم چو نکال لیا جائے گا اپنے گناہاں دی سزا بھگتنے دے بعد سزا پوری کرنے دے بعد جہنم چو نکال لیا جائے گا جنت وچ داخل کر دیتا جائے گا یہ اللہ دی رحمت ہے نا سبحان اللہ تے جڑا جنت وچ داخل ہو گیا وہ تے پھر اعلان ہو جائے گا جنت دا دربان کہے گا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ جاؤ ہمیشہ میں سنیا جنت وچ رہو جنت ایسی چیز ہے جے دے اندر صرف داخلہ ہی داخلہ ہے وہ جنت نہیں جے دے وڑی بھی جاؤ تے نکلی بھی جاؤ بڑھن لگے بھی ڈانگاں کھاندے جاؤ تے نکل لگے بھی نہیں وہ جنت نہیں سونیا جنت ہوئے اس زمین تے جنت نہیں ہاں زمین دا ٹکڑا جنہاں نو میرے نبی نے آکھیا انہوں جنت دا باغ تے جنت دی کیاری کہہ سکتے ہو جیڑی میرے نبی فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ سبحان اللہ آقا نے فرمایا میرا گھر حضرت عائشہ دے حجرے والے اشارہ کر کے آپ نے فرمایا میرا گھر انہوں کیا میرا گھر اور بھی سن آپ نے فرمایا میرا گھر اور میرا ممبر گھر اور ممبر سمیت ہے جڑا ٹکڑا جنت دے باغاں وچوں ایک باغ ہے کمال ہوگی جی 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 ایسے واسطے تے ارزالانے ہیں میرے ویر باقی جنت جڑی ہے جی مرن تو بعد دوبارہ جی اٹھنے تو بعد جڑی ملنی ہے جنتیاں نو جنت وہ اللہ نے اپنے عرش دے نیچے بنائی ہے
آسمانہ پا رہے ہو جنت گل لمبی نہ ہو جائے اس واسطے تے میں عرضاں لا رہا ہاں اللہ کریم نے فرمایا اے اہل کتاب ہاں جی کل نو تسی بھی جنا آکھو دوسرے لوگ مذاہب بھی جنا آکھن سانو کوئی جنت دیاں خوشخبریاں دے جنت دا بات جنت دی آئی تے قرآن دیاں جھڑیاں لگ گئیاں سانو کوئی جنت دی راہ دکھان واسطے جنت دیاں خوشخبریاں دین والا نہیں آیا جہنم دی آگ تو ڈران والا نہیں آیا اللہ نے فرمایا فَقَدْ جَاءَكُمْ بَشِيرٌ وَنَذِيرٌ آگیا جو توڑے کو بشیر میں جان بجھ گیا دو تین باری دہرایا جملہ کہ قرآن کدی پرانا ہوتا ہی نہیں جدوں بھی انہوں پڑھو خوشبو دی ڈبی والا حساب ہے خوشبو نو جویں کھولو نا ڈبی نو تے خوشبوواں مہک اڑدیاں نے لے خوشبوواں دے مہک اڑ اسی طرح قرآن مجید جدوں بھی پڑھو تے انج لگدا ہے اج ہی جے نازل ہو رہا تازہ پتہ میں تاں جان بوجھ کے میں دو تین واری آیت پڑھی ہے تواڈے ذہن چ آیا کہ یار تین واری تے آیت اگے پڑھ لی ہن چوتھی واری پڑھ دے آیا ذہن آندا ہی نہیں نہ پڑھنے والے دے آوے نہ سننے والے دے آوے سبحان اللہ سبحان اللہ او سوڑے ہو قرآن پڑھن دا بھی اتنا ثواب سنن دا بھی اتنا ثواب برابر ہے حافظ محمد یا عزیز میر محمدی اللہ دے ولی کدھر یاد آئے فرمایا کرتے سن بابے ہو پڑھو جڑے بابے قرآن نہیں نہ پڑھے ہوتے سن بابے ہو پڑھو بابے فرما دے سن حافظ جی ساڑی زبان پہ نہیں چڑھتا اسی اڑنے ہیں آپ صاحب فرما دے بابے ہو پڑھنا شروع کرو پاویں پڑھی جاؤ پاویں اڑی جاؤ اللہ کہے گا فرشتے ہو میرے انہاں بندیاں دیاں نیکیاں جڑی جاؤ آپ ہمیں پڑھی جاؤ ہمیں اڑی جاؤ اللہ فرمائے گا مار مار چھاڑا جنت وچ بڑی جاؤ ہمیں پڑھی جاؤ ہمیں اڑی جاؤ اللہ کہے گا جنت دے درجے چڑھی جاؤ سبحان اللہ تو انہوں پتہ ہے تو اڑے قریب ہی مسجد داود ہے جڑی بورا روڈ دے ہوتے ہیں ایتھے میاں چنو مسجد داود اندر ایک میری قرآن پاک دا انہوں نے بچیاں نے جدو امتحان دیتا نا تے رزلٹ ہوتے سنان دے نے تے دستار بندی کر دے نے بچیاں دی سندہ دے دے نے انعامات دے دے نے اتھے میرا جلسہ رکھ لیا انہوں نے اور نعیم خان صاحب اور آنے جلسہ رکھ لیا تے مفتی محمد صدیق جعفری پتہ ہے جان دے علاقے دے معروف آدمی سن انہوں نے امتحان لیا بچیاں دا تے میری تقریر تو پہلے رزلٹ آؤٹ کر لگے کہندے نے بھائی منظور صاحب اے منظور میرا طالب علمی دے دور دا دوست ایک میری بس ہوتے اپنے چاچے رو ملن گیا تے بس ہوتے جمعہ پڑھیا تے پھر دو دا ساڑھا ہی ہو کے رہ گیا تلمبے دے رہن والے بھائی منظور صاحب تشریف لے آئے نے تے بار کیا گل کردا مقصد ہے کہ اے پیار محبت ماشاءاللہ اے دین دی محبت ہے جڑی اللہ دے فضل نال ختم ہوندی سبحان اللہ انشاءاللہ اے جنت وچ بھی قائم ہی رہے گی اللہ دی مہربانی تے مفتی صاحب فرمان لگے میں طالب علمہ دا گل سنن والی بیٹھے ہو مفتی صاحب فرمان مفتی محمد صدیق جعفری دی بیٹا بات کر رہے ہیں اے جرا داود مسجد ہے نا میاں چنو چنو پورا روڈ تے اچھا اس مسجد دے وچ جی رزلٹ آؤٹ کر رہے ہیں انہوں نے امتحان لیا طالب علمہ دا قرآن پڑھنے والے فرمان لگے میں قرآن پڑھنے والے دا امتحان لیا کئی پڑھ دے رہے کئی نے پڑھیا کئی پڑھ دے رہے کتے کئی اڑ دے رہے کہنے لگے میں سوچیا قرآن پڑھنے والا تے فیل ہو نہیں سکتا تے کنوں فیل کراں آخر اس نتیجے تے پہنچیا کہ جیڑے پڑھ دے رہے وہ بھی پاس جیڑے اڑ دے رہے وہ بھی پاس اللہ اکبر اللہ یہ پوری تقریر میری 3 گھنٹوں دی تقریر تو ہے جملے بند کیوں جی اے جے قرآن پاک دی برکت بہار جی میرے پیارے ویر ادھر توجہ فرمانا ذرا اللہ کریم نے فرمایا میں چوتھی کے 5ویں واری پڑھن لگے ہیں جملہ فقد جاءکم بشیر ونذیر انج لگتا ہے جو میں تو پہلی باری پڑھیا
سننے والے بھی ایویں لگتا ہے جی میرے پیارے ویر اگے چلیے ذرا بات کریے میرے تیرے پیارے محبوب پیغمبر اللہ اکبر میں گل تو شروع کردا پیا سا میرے نبی اللہ دی توحید لے کر کے آئے جناب شرک تے کھٹا ٹوپ اندھیریا دے اندر غرق ہو جانے والی قوم نو اللہ دی توحید سکھانے واسطے آئے جنت دی راہ تے چلانے واسطے آئے اللہ اکبر اللہ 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 ادھر ویکھدیاں چلا جانا میرے پیارے ویر توجہ نال اتنا جے طالب علم دیاں باتاں سن دیاں جانا اللہ نے ایویں نہیں فرمایا قرآن مجید اندر آئے آئے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرما دے نے یا ایوہ بیو والا دور ہو گیا یا یو نبیو وہ دور بالکل ہی ہو گیا جنہ چر یقین جانو وہ سا نہیں نہ مکدا وہ نہیں مکدی کئیاں دی ہے جی تو وہ والے اللہ معاف فرمائے پیش نو اوتھے لے جاندے نے جتھے ساڈی کاریاں دی پیش ہی نہیں جاندی پیش نو اوتھے لے جاندے نے جتھے ساڈے کاریاں دی ساڈی پیش ہی نہیں جاندی او جلائے نا ادھر ویکھ ادھر رکنا ہے تو پھر انجے ہی سٹاپ کرے گا یا ایوہ نبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا گل سمجھیا جدرا میں نہ ساریاں آیات دا ترجمہ ایویں ایک دن ذوق بنیا تے دو شعر جڑ گئے میرے تو میں حالانکہ شاعر نہیں حقیقت بات ہے میرے استاد جی وہ شاعر بھی سن قادر الکلام سن کمال خطیب سی یار خطیب ایشیا ہے اللہ اکبر اللہ میرے اسجد صاحب نے سعودیہ ہوندے نے پہلے سپین رہے نے ڈنگا شہر گجرات اتھوں دے رہنے والے اتنے میں تقریر کرن گیا میں آکھیا اور ڈنگے والے جو تسی سدھے ہو گئے تو کوئی ڈنگا رہنا ہی نہیں ڈنگا اتنے ویسے ہی مک جائے گا ہاں جی اللہ اکبر اتھوں دے رہنے والے تے کہندے ہوندے نے قاری محمد یعقوب فیصل آبادی کہندے ہوندے نے کہ روز ماما قاری عبدالحفیظ نہیں جامدیاں صدیاں بعد قاری عبدالحفیظ پیدا ہوندے ماں نے ہو جا لال اسی کل وہ جنازہ ابیاں افضل صاحب لاہور والے فوت ہوئے انہوں نے جنازے تے گئے اتھے مولانا ارشد بیگم کوٹی ملے مولانا ارشد بیگم کوٹی انہوں نے فرمایا سی قاری صاحب دی موجودگی اندر انہوں نے کہا استاد جی گل سنو قاری صاحب بڑا جلسہ ہوئے 20 خطیب تقریرہ کر جان 20 تے تسی تقریر نہ کرو بس ہن آ کے میک تے بہ کے نا سٹیج تے قرآن پاک دی قید پڑھ دیو 20 تقریراں اسی قید تے تھلے آ جاندی یہ مخلص لوگ بھی ہوتے ہیں میں کل مولانا ارشد بیگم کوٹی نو انہاں دی گل سنائی میں آکھیا میں پتہ نہیں 50 تقریراں جا کے ہے جی مولانا تہاڈی بات تہاڈے خلوص دا نتیجہ ہے اندر صاف ہوے تے ہو جے تبصرے پاکستان دے اندر بڑے مولوی ویکھے مولانا ارشد بیگم کوٹی حافظہ اللہ تعالی انہاں جیسا تے مولانا محمد اسحاق کوکاڑ بھی جیسا ہاں جی یہو جہا تبصرہ نگار تے نیک تے دل دے صاف بندے میں نہیں ویکھے یقین جانو بہت گھٹ ہون گے لیکن میں جنہاں نو جاننا اے بات کرنا ادھر ویکھنا ذرا اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر اس واسطے تے میں اللہ دی توحید تے نبی دی رسالت تے ہے جی کچھ ہرزہ سرائی کیتی ہے کچھ نہ کچھ جناب ڈنگے ٹیڈے جملے جوڑے میں آکھیا 2-3 گھنٹیاں دی تقریر میری 3 منٹاں اندر کمپلیٹ ہوندی ہے میں جوڑن لگ گیا میں آکھیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا بندہ میرے شعر پڑھے پیا پتہ نہیں کسی شاعر نے لکھے نے کسی پتہ نہیں کنے لکھے میں آکھا یار کوڑ ہی بیٹھا ہے طالب علم میرے تو لکھے جو گئے اور میں شاعر نہیں تے کچھ جملے جڑی جاتے ہیں بندے کو کیا اللہ اکبر اللہ میں آکھا ادھر ویکھنا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر سباں دائے پیر سارے دا پیر کون ہے پیر و مرشد حضرت محمد باز
نہیں آئی پھر نہ کیا جے بات تقریر نہیں تقریر میں بالکل کرن دے موڈ چا اور کھل کے میں کرتا بھی پیا ٹھیک ہے لیکن تسی ہن نہ کرواؤ پھر بھی رہ روائے رہو تے غدیب بساوقات گلے تھکے ہوئے ٹوٹے ہوئے سیتاں دے جناب مارے ہوئے سفراں دے آندے نے کسی ویلے وہ تقریر یہو جہا خطیب کو آن کے بہ گیا وہ تے تقریر کر ہی نہیں سکے گا وہ دے کول 5 منٹ بھی بیان نہیں ہونا پھر تسی کہنا ساڈے نال پتہ نہیں کیڑی کیتی حالانکہ کرتے تسی پے ہو ساڈے نال کرتے تسی پے ہو ساڈے نال تے الٹا تسی کہنا ہے جویں کوئی آن کے دھکے نال وچ وج جاوے نا موٹر سائیکل تے گڈی والے نوں کی کہندا ہے انا سے دسدا نہیں سی بندہ پوچھے اسی تے سانو تے چلو دسدا سی ہے جی تے تینوں بھی نہیں دسدا انہیں آن کے دوسرے نو کہہ دینا اس واسطے ادھر ویکھیا جدرا اللہ اکبر میں کیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملنا مثال اس دی وہ جڑے کہتے نا بڑے بھرا پتہ نہیں کون کہتے رب کعبہ دی قسم کھا کہنا قرآن مجید میرے ہاتھ اندر ہے میں اللہ دے گھر چ بیٹھا ممبر رسول تے بیٹھا رب کعبہ دی قسم ہے آج تک میں یہو جہا بندہ نہ اکھاں نال ویکھیا نہ یہو جہا بندہ سنیا جڑا کہندا ہوئے نبی وڈے بھرا ورگا ہوندا تسی دسو بریلویو دیوبندیو اہل حدیثو سارے میرے بیان سندے نے میں تواڈے تو تانوں گواہ بنانا چاہنا اپنے ایمان نال دسیا جے کہ کوئی بندہ یہو جہا کیوں جی بھائی منظور تسی دیوبند نال تعلق رکھ دیو نا ہے جی یہ باوجود تسی ویکھیا ہو جا بندہ جڑا کہندا پیا نبی وڈے بھرا ورگا تے پھر او کسے نے ہور کسے ویکھیا تے دسے کوئی جس نے سنیا تاں دسے تے پھر یہ گل کتھوں آئی ہے اللہ دے بندے ہو تو یہ بھی جیڑی گنڈ میں کھول کے دس جاواں انگریزاں نے یہودیاں نے اپنے ایجنٹ چھڈے ہوئے نے مسلماناں وچ او مسلماناں نوں لڑان واسطے ہو جیاں گلاں ورگا ورگا کی ہویا سونیا میرے محبوب ورگا تے اللہ نے بنایا ہی کوئی نہیں ورگا کی ہویا ورگا استغفر اللہ ہیں جی فلاں جناب کپڑا اے میرے بھائی منظور صاحب دی ٹوپی سب تو زیادہ سفید نظر آ رہی میں نے پتہ نہیں لائٹ ادھر پہ رہی ہے تے اے جناب کو آکھے نا اے کپڑا اتنا سفید تاکہ دودھ ورگا اچھا تے دودھ کہدے ورگا سفید ہے چلو بول کے دسو دودھ سفیدی چ اپنی مثال آپ ہے اچھا اتنا مٹھا تاکہ شہد ورگا مٹھا ٹھیک ہے تے شہد کہدے ورگا مٹھا ہے بولو اور شاید مٹھاس وچ اپنی مثال آپ ہے اے جملہ ہی سمجھ لو سارا دین سمجھ آ سکتا ہے سونیا ورگا کی ہویا سن لو ساڈا مسلک سن لو جڑا نبی پاک نو وڈے بھرا ورگا سمجھے او دنیا دا مردود ہے دنیا دا ملعون ہے دنیا دا بدترین کافر انسان ہے بس سمجھ آ گئی نبی پاک اور وڈے ایک ساری دنیا دے وڈے بھرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے جہان دے مائی باپ عظمتاں والے مل جان سارے انبیاء رل کے بھی سارا جگ رل کے بھی سونے آقا جناب محمد ورگا نہیں ہو سکتا تاں میں اے جملے تاں جڑے نے میرے کولوں میں کیا سیرت تے صورت سیرت ہے نا سیرت نبی آج سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملنا مثال اس دی او پیر ساڈا پتھراں نوں کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدن تواڈے تو بغیر ساڈی تقریر ہی نہیں ہوندی ادھر ویکھنا ذرا اللہ اکبر پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے رنگی پا گیا سیرت سمجھ آگی نا سیرت بھلی ہوئی قوم تائیں سدھے رنگی پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا علم نشرع لکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جیڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اللہ اکبر اللہ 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 اگلی گل سمجھیا جے نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نوں قرآن ملیا
بتاں دے پجاریاں نو اکو در پا گیا اللہ اکبر بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل سن ذرا اس نالو زیادہ زوردار اللہ نے کروائی میرے کولوں میں کہا مدنی تے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا گل سمجھیے نا سینے نال پیر کنا دا ساڈا باللتی ہی احسن سمجھ آگئی نا اچھا چلو یہ جنہی تو سننا پسند کر دے ادفع باللتی ہی احسن فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ گل سمجھو اگر اچھے طریقے نال دفاع کرو گے نا بات کرو گے سونے انداز نال تے جڑا تیرا دشمن ہے وہ بھی تیرا بیلی بن جائے گا تے بیلی بھی ایسا کانہو ولی حمیم گوڑیاں دوستیاں پہ جان گیا اللہ اللہ اکبر اللہ ایسے واسطے تے ارزاں لائیاں مدنی دے جڑے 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 مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا میں جملے لکھے تے میں کہا میرا سنانا تے سارے انہوں نہ ڈلا کے دیو بندیاں بریلویاں حدیثاں سارے انہوں نہ ڈلا کے کہنا جناب اللہ اکبر اللہ ادھر ویکھو غور تے کریا جے مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل سن آخری جملہ سن لے مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا ورفعنا لکا ذکر دے اعزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا فرمایا اللہ کریم نے اللہ فرما دینے وَسِرَاجًا مُنِيرًا اگلی گل سن تھوڑی جی ہو رگے بات چلائیے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے ایک گل تے سارے لوگانوں ہی پتہ ہے اس بات دا علم ہے کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال ہویا میرے نبی اجلہ عروسی دے اندر سب تو پہلا داخل ہوندے آئیں پہلی بات کر دینے آپ فرما دینے خدیجہ شاید میرا تیرا نبھا نہ ہو سکے حضرت خدیجہ تڑپ کی عرض کر دیا نے سونیا انج کی میں آ گئے ہو میں تے توانو رب کو لو منگ منگ کر کے لے آئے انج کی میں فرما گئے ہو اللہ دے نبی فرما دینے خدیجہ تو ایسرا یا رب ملیکات العرب تیرے کل کروڑوں درما دینارا دمال میں نا میرے کول مال ہوئے میں شام نہ پوڑ دیواں غریباں مسکینہ محتاجاں بڑھ دیواں میرا دل کرے میں خرچ کر لگا تیرا دل نہ کرے میری تیری آن بن ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا حضرت خدیجہ عرض کر دیا میں قربان جاواں محبوبہ تو اڈے سونے نہ تو میں تے جس کر دی دلید اندر پیری بادج رکھیا سی پہلے اپنے اللہ نال وعدہ کر لیا سی اللہ مال مال میرا نہیں ہے مال تیرے محمد دا جتے چاہون خرچ کرن میں نو کوئی اعتراض نہیں ہوئے گا میرے نبی فکر معیشت و آزاد ہو کر کے قوم دے غم دے اندر متفکر رہنے لگ گئے فکر مند متفکر دبے نا فکر مند رہنے لگ گئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کھوئے کھوئے پریشان پریشان اللہ کی بڑھے گا اس قوم دا جیڑی شرک دے گھٹا ٹوپ اندھیریاں دے اندر غرق ہوندی جا رہی ہے میرے نبی غار حرا دے اندر الگ الگ رہنے لگ گئے میرے نبی دی غم خار بیوی سیدہ
خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ ستو نال بن دیندیاں کھجوراں تھیلی ج پا کے تھما دیندیاں چنے بھن کے نال دے دیندیاں مشکیزہ پانی دا بھر کر کے دے دیندیاں میرے نبی کئی روز تک غارے ہرا اندر اللہ دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے میرے نبی دی عمر مبارک 40 سالہ دی ہوئی ہے اللہ دی رحمت جوش اندر آئی اللہ دی رحمت جوش اندر آئی اللہ نے فرمایا جبریل جی رب جلیل جا جلدی نال جا میرا محبوب روندہ پہ آئے غاراں دے اندر قوم دے غم وچ رو رہا ہے میرا محبوب جا کے میرے محبوب تے ختم رسل دا تاج پہنا دے میرے محبوب نو تاج پہنا دے جا کے حضرت جبریل آئے اللہ دے دسے ہوئے طریقے دے مطابق میرے نبی نو کہندے کہ نہیں اقرا یا محمد پڑھو نالے جبریل نے میرے نبی فرمایا میں نو گھٹیا بخاری شریف دے پہلے تیسرے نمبر دی شروع ہاں جی میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے جبریل نے میں نو سینے نہ لایا گھٹیا تے حتی بلغ من الجہدہ گھٹیا تے چنگی طرح گھٹیا میرے نبی فرماتے نے میں اگو آکھنم انا بقارین میں کسی انسان کو لو پڑھیا ہویا نہیں یہ نہیں ترجمہ کرنا کہ حضور نے فرمایا میں پڑھیا ہویا آپ کسی انسان کو لو نہیں پڑھے اللہ دے نبی خاموش دوسری مرتبہ جبریل کھڑ دے رہے پڑھنے داخ دے رہے میرے نبی پہلے والا جواب دیں دے رہے تیسری مرتبہ جبریل نے میرے نبی نو پڑھنے دا بھی آکھیا میرے نبی نو کھٹیا ہوئی حتی بلغ من الجہدہ کھٹیا تے چنگی طرح گھٹیا میرے نبی نو چھڑیا تے سونے نبی نے پڑھنا شروع فرمایا جدو تک جبریل کھڑ دے رہے گل بڑی پتے دی اگر ذہن حاضر ہوئے تھا جدو تک جبریل کھڑ دے رہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے نہیں پڑھیا پڑھنے دا حق دے رہے سونے نبی نے نہیں پڑھیا جدو جبریل نے چھڑیا تے میرے نبی نے کیوں پڑھیا کیوں پڑھیا پہلے نہیں پڑھیا کیوں نہیں پڑھیا پڑھیا تھے کیوں پڑھیا کل نو کوئی مرزا غلام احمد قادیانی دجال نو نبی منن والا اسی تے اس بندے دے ایمان اندر 100% شک کرنے ہاں جڑا او دے بارے اندر تھوڑا جا نرمی دا گوشہ رکھے دے تھوڑا جا او دے واسطے نرمی دے الفاظ بولے کیوں جو میرے نبی دے دشمن دے بارے دے اندر دل چ ماڑا جا انس ماڑی جی محبت ماڑی جی نرمی ہوئے تے او بندہ او دا ایمان زیرو تو اتے نہیں نکل سکتا او دا ایمان بھی اتنا کمزور ہے زیرو تو تھلے تھلے ہوئے گا سمجھ لو ایک لمحے واسطے تیری زندگی دے اندر میرے نبی دی ختم نبوت دے بارے شک نہیں آنا کسے نو نبی گہن آلے دے بارے دیلے تے نرم گوشہ رکھنا ہے دا مطلب ہے تینو خاتم النبیین پیغمبر دی ختم نبوت تے شاکے نا شاکے دائیں تے نرم گوشہ رکھنا ہے حالانکہ او مرتد دے جڑا پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو علاوہ بعد اچھ کسے اور نبی دی نبوت دا اقرار کردہ ہے او بندہ کافر بھی ہے تے مرتد بھی ہے مرتد واجب القتل مرتد بولو مرتد واجب القتل وہ اللہ دی زمین تے ٹرن دی حیثیت نہیں رکھتا ٹرن دی انہوں اجازت نہیں کافر دیریا کمیونسٹ کیوں جی رب نو جڑے نہیں مانتے بدھ مت یہ وہ سارے مذہباں نو ہندوؤں سکھاں نو ساریاں نو اللہ دی زمین تے چلن دی زندہ رہن دی انہاں نو اجازت ہے حق ہے انہاں نو پہنچدا تے جڑا میرے نبی دا ہے جی گستاخ مرتد وہ اللہ دی زمین تے زندہ رہن دا حق رکھدا نہ
اللہ اکبر. اس واسطے تے میں عرض کر رہا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پڑھنا شروع فرمایا جدوں تک جبریل پڑھاندے رہے میرے نبی نے نہیں پڑھیا. پوائنٹ ذہن وچ رکھو جدوں میرے نبی نو چھڈیا تے میرے نبی نے کیوں پڑھیا؟ اس واسطے کہ اللہ فرماتے نے کل نو کوئی مرزا غلام احمد قادیانی جیسے دجال نو نبی منن والا انجنا آخدا پھرے تہاڈے نبی بھی تے کسے دا پڑھایا پڑھیا کسے دے پڑھایا پڑھیا ساڈے نبی کسے کولو پڑھ لیا تے تاں کی ہویا؟ اللہ فرمایا میرے نبی نے ادو تک نہیں پڑھیا جدوں تک جبریل پڑھاوندا رہا ادو پڑھیا جدوں میں رب نے پڑھایا. گل سمجھ آ گئی رہتا بہت ساریاں نے بات دور جا رہی ہے اس واسطے میں ایتھے ہی کلوز کراں. میرے نبی پہلی بئی تو فارغ ہو کر کے گھبرائے پریشان ہر چیز دے اندر علماء موجود نے. میرے نبی آپ گھبرائے اس تو کہ کون ہے جڑا مینوں کہہ رہا ہے اقرا کون ہے جڑا مینوں سینے نال لا کے دبوچتا ہے یہ کون ہے کی ہو گیا کس طرح آپ پریشان گھر تشریف لے آئے. اللہ دے نبی سیدہ نہیں کہنا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انج کہنا سیدہ فاطمہ سیدہ عائشہ نا سونے کر کے لڑے نہیں سید حضرت ابو بکر صدیق کیوں جی ابو بکر صدیق نہیں کہنا صدیق استغفر اللہ. بڑے بڑے لکھے لوگ اللہ دی قسم پورا سمجھان تے گال لنگے پہرے اکھے ابو بکر صدیق کڈا پتہ لگتا صدیق حضرت ابو بکر صدیق لطف تے آ جاندہ ہے نا جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی فرما دے خدیجہ زمیلونی ادا ترجمہ دسرونی بخاری دے الفاظ تے زمیلونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اڑا مینوں کچھ ہو چلے آئی. سیدہ خدیجہ میرے نبی تے کمبل پوائی جا رہی نے چادر اڑا دیاں پئیاں نے نالے کہندیاں نے انک لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم وتقری الضیف وتعین على نوائب الحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا. جی میں جدو بخاری شریف کھولی ہوئی ترجمے دے اعتبار نال تے جملے بعد جا سکتے نے لیکن بخاری اندر پہلے انک لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم ان جملیاں تو پہلے جی سیدہ خدیجہ گل سن دی آئی گل قسمہ تو چک دیاں نے پہلے اے جملے بخاری اندر موجود نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا. سونیا جڑ تسا صلہ رحمیاں فرمانے والے لوگاں دے سراں تے دست شفقت رکھنے والے بوجھ والیاں دے بوجھ اٹھانے والے میرے نبی سونیوں حق والیاں دی حمایت کرنے والے حق تے ڈٹ جانے والے سونیا جنہ دے اخلاق ایڈے بلند ہون میں قسمہ کھا کے آکھنیاں کلا واللہ کہندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا. اللہ دی قسم گو جے بندیانو اللہ ہرگز ضائع نہیں فرمایا کر دے. میرے نبی نو دلاسے دے دیتے گئے لاڈیاں لڑا دیتیاں گئیاں. ایتھے میں اتنی بات کہاں گا اگر سونے بندہ جتنا مرضی تھکا ماندہ بارو لڑیا بولیا آیا ہوئے بیوی غم خار مل جاوے لاڈیاں لڑان والی محبتہ فرمان والی بندے نو نیندراں میں تے گوڑیاں ہی آ
جایا کر دیا نے اے مل گئی میرے نبی نو غمخار بیوی سیدہ خدیجہ نے تسلیاں دے چھڑیاں میرے نبی دے اوصاف بیان فرما چھڑے حضور صلی اللہ علیہ وسلم چادر اڑا چھڑی میرے نبی صلی اللہ علیہ وسلم لاڈیاں لڑا دیتیاں گئیاں میرے نبی لمبی تے گہری نیند سو گئے آپ ستے ہوئے اللہ نے فرمایا سونے حکم آ گیا آسمانہ تو یا ایوہ المدثر سونے کملی اوڑ کر کے سونے والے پیغمبر قم کھڑے ہو جائیے فَأَنذِرْ لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے وَرَبَّكَ فَكَبِّرْ اللہ کی کبریائی بیان فرمائیے میرے نبی اٹھے میرے نبی اللہ دا حکم سن کے اٹھے پھر ساری زندگی اٹھے ہی رہے میرے نبی کمر بستہ ہو گیا الہی کلمت اللہ جی دن رات شب و روز ایک کر چھڑے آئے میرے نبی تبلیغ فرما رہے نے جہاد کر رہے نے اللہ اکبر اگلی بات سنے آجے میرے پیارے نبی نو اللہ کریم نے فرمایا ایک حکم نازل مزید ہو گیا ہے اللہ نے میرے نبی دے شوق نو ویکھیا ذوق نو ویکھیا اللہ فرمایا سونیا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَبْ سونیا جدوں فرضی تبلیغ تو فارغ ہو جایا کرو فرضی نماز تو فارغ ہو جایا کرو فرضی جہاد تو فارغ ہو جایا کرو نفلی اتنی عبادت کریا کرو کہ اپنے آپ نو تھکا دیا کرو بس یہ دے بات میرے نبی ساری رات دی کیا مندر گزارن لگ گئے میرے نبی دے پیر سج جانے برما جانا پیران تے اللہ نے فرمایا سونیاں ایک اور حکم اندر ترمیم آگے اللہ نے فرمایا میرے محبوب پیغمبر یا ایوہ المزمل گالو تھی آگی سے تو شروع ہوئی سی ہے جی فرمایا کملی اوڑھنے والے مزمل مزمل نہیں کہنا یہ بھی اصلاح کر لینی چاہیے جی طالب علمانو مزمل دی چادر والے قم اللیلہ الا قلیلا رات نو قیام ضرور کریا کرو مگر تھوڑا کر لیا کرو تھوڑے تو مراد تھوڑا ہی تے ہندہ ہے پوری آیت اللہ نے قلیل لفظ قلیل دی وضاحت اور تفسیر اندر اگلی آیت کیوں نازل فرمائی نسبہو او انقص منہ قلیلا